بسم اللہ الرحمن الرحیم۔ عرض کر رہا حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے انما اشکو بسی و حزنی الاللہ، کہندیاں نے میں تانوں صفائی دوا تسی پھر بھی نہیں مننا، میری اپیل اللہ دے اگے وے، اللہ تو ہی میری پریشانی دور کرے گا، اللہ تو ہی میرے غم دور کرے گا۔ نبی پاک علیہ السلام چار پائی تے بیٹھے ہوئے نے، سردی دا موسم ہے تے نبی پاک دے چہرے تو جڑا پسینہ میں موتیاں دی تر گردا پہ آوے تے آقا اپنے کپڑے درست کر دے بہنے تے ماں دی عائشہ کہندیاں نے مینوں پتہ چل گیا نبی پاک تے وحی دا نزول ہو رہا وے، وحی دا نزول۔ حضرت عائشہ کہندیاں سن مینوں اے نہیں سی امید کہ اللہ پاک میری صفائی دے اندر قرآن ہی نازل کر دے گا، کہندیاں سن مینوں اے سی اللہ پاک نبی نو دس دین گے عائشہ پاک، لیکن مینوں اے امید نہیں سی کہ اللہ پاک قرآن ہی نازل کر دے گا۔ نبی پاک علیہ السلام دے اللہ پاک قرآن نازل کر دینے ان الذین جاؤوا بالافک ان الذین جاؤوا بالافک عصبۃ منکم لا تحسبوا شرا لکم بل هو خیر لکم لکل امرئ منهم ما اکتسب من الاثم والذی تولی کبرہ منهم له عذاب عظیم۔ اصحاب نبی دے پیارے نے او جنہ تن من دین تو وارے نے، اصحاب نبی دے پیارے نے او جنہ تن من دین تو وارے نے۔ کی شان دساں امی عائشہ دا جدی شان دے وچ قرآن آیا، او کی شان دساں امی عائشہ دا او جدی شان دے وچ قرآن آیا، تے جدے در اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا، او جدے در اقدس تے چل چل کے جبریل وی کرن سلام آیا، او بیٹی پاک صدیق دیے جدے شور نبی سہارے نے، اصحاب نبی دے پیارے نے او جنہ تن من دین تو وارے نے۔ کی شان بلال سہارے دا، کی شان بلال سہارے دا او جن ساتھ نہ چھڈیا پیارے دا، اتے پتھر تے تھلے انگارے نے، اصحاب نبی دے پیارے نے، اصحاب نبی دے پیارے نے۔ اللہ پاک نے قرآن نازل کیتا وے تے ماں ام رومان کہندی ہے عائشہ اپنے خامد اپنے سر دے تاج دے پیر پکڑ لے۔ حضرت عائشہ دا عقیدہ دیکھو، اپنی ماں نو کہندی ہے ماں نہ میں تیرے پیر پکڑنے نے، نہ میں اپنے باپ ابو بکر دے پیر پکڑنے نے، نہ میں اپنے سر تاج دے پیر پکڑنے لے، میں جو رب دا شکر ادا کرنا ہے
میں اس رب دا شکر ادا کرنا وے جس نے میری صفائی دے اندر قرآن نازل کر دیتا وے، جس نے میری صفائی دے اندر قرآن نازل کر دیتا وے۔ اور کون ایشا میں اللہ پاک نے 18 جیڑیاں آیتاں نے حضرت عائشہ دی شان دے اندر نازل فرما دیتیاں نے۔ اور آج کوئی بدبخت، کوئی لانتی بے ایمان ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہ دے بارے بکواس کرے، لام تان کرے، حضرات کائنات دا او بدترین ہے، او لانتی ہے، او بے ایمان ہے۔ کیوں؟ لعنو فی الدنیا والآخرہ۔ او میں اپنے کولو یہ بات نہیں کہہ رہا، او جیڑا بہتان لاوے، او نبی دیا بیویاں تے بہتان لاوے، او لعنو فی الدنیا والآخرہ۔ اور دنیا تے بھی او دے تے لعنت ہے، اور کل قیامت والے دن بھی او دے تے لعنتاں برسن گیا۔ جڑے بدبخت نبی دیا بیویاں دے بارے زبان دراز کر دے نے، او کائنات دے بدترین نے، او لعنتی نے، او بے ایمان نے۔ بندے مینوں کہندے نے فساد تنقید نہ کریا کرو۔ حضرات اوے اسی اپنے حقیقی والدین دے بارے او گل برداشت کر سکنے ہاں، لیکن نبی دیا بیویاں دی توہین برداشت کر سکتے، اور نبی دیا بیویاں دی اسی توہین برداشت نہیں کر سکتے جنہ دے بارے اللہ پاک فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواج امہاتہم۔ نبی پاک مومناں نو اپنی جاناں تو ود کے عزیز نے، وازواج امہاتہم۔ اور نبی دیا بیویاں مومناں دیا ماواں نے، نبی دیا بیویاں مومناں دیا ماواں نے۔ اور جڑا نبی دیا بیویاں نو ماواں نہ منے وہ بندہ مسلمان ہو سکتا؟ وہ سارے نہیں بولتے ہو بندہ مسلمان ہو سکتا؟ وہ بندہ مسلمان نہیں جو ہو سکتا۔ کون عائشہ میں اور نبی پاک علیہ السلام دے جدو قرآن نازل ہویا وے تے نبی پاک مسجد نبوی دے اندر جاندے نے، اور کیڑی مسجد ہے؟ اور جیڑی مسجد میرے پیغمبر دی نہیں ہو رہی طاقت امبر دی، تے جدو گندہ دسن مدینے دیاں ٹھار جاندیاں نے تیواں سینے دیاں۔ آقا مسجد نبوی چ گئے نے، ممبر تے بیٹھ جاندے نے، آقا اے جڑیاں ایتاں نازل ہویاں نے پڑھ دے نے، تو مدینے دا ایسا سما بن جاتا وے جے میں عید دا دن ہوندا وے، صحابہ خوش ہو جاندے نے، تے جنہاں نے بہتان لائے اللہ پاک فرماندے نے لعنو فی الدنیا والآخرہ۔ اور کسے دی بیٹی تے جڑا الزام لاندا وے او دے تے دنیا تے بھی لعنتاں نے، قیامت والے دن بھی لعنتاں برسن گیاں، قیامت والے دن بھی لعنتاں برسن گیاں۔ اور سنیے دیام دے نال عائشہ کون ہے؟ نبی پاک دے کولوں سوال پوچھن والی، نبی پاک جواب دین والے۔ آقا فرماندے نے عائشہ کل قیامت دا دن ہوئے گا، سارے برہینہ ہون گے، کسے دے جسم دے لباس نہیں ہوئے گا۔ حضرت عائشہ کہندیاں نے سونیاں کنا شرمناک دن ہوئے گا، لوگ دے شرم دے نال ہی مر جان گے۔ آقا فرماندے نے عائشہ تینوں نہیں پتا او دن ایڈا سخت ہوئے گا، سارے اپنے اپنی پریشانیاں دے اندر مگن ہون گے، کسے نو ہوش نہیں ہوئے گی، کوئی کسے دی طرف
اکھ چک کے بھی نہیں ویکھے گا، سارے کہن گے ربی نفسی۔ ایشاں او جڑا دن بڑا سخت دن ہوئے گا، تے ماں جی عائشہ کہندیاں نے آقا فرماندے نے اللہم احیینی مسکینا، اللہم احیینی مسکینا وامیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین۔ آقا فرماندے نے اللہ مینوں زندہ رکھی تے مسکیناں دے اندر رکھی، اللہ مینوں موت آوے مسکیناں دے اندر آوے، کل قیامت دا دن ہووے اللہ مینوں مسکیناں دے اندر اٹھاوے۔ حضرت عائشہ کہندی نے سونیا کوئی اللہ دے کولوں مال منگدا ہے، کوئی اللہ دے کولوں سونا منگدا ہے، کوئی اللہ دے کولوں درہم و دینار منگدا وے، تے تسی اللہ دے کولو دعا کر دے جے اللہم احیینی مسکینا وامیتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین۔ تسی دعا کر دے جے اللہ مینوں زندہ رکھی تے مسکیناں دے اندر، اللہ اٹھاویں تے مسکیناں دے اندر۔ اس دی کی وجہ وے آقا فرماندے نے اے میری پیاری عائشہ تینوں نہیں پتا جڑے امیر نے انہاں تو 40 سال پہلے اے جڑے مسکین نے اللہ دی جنت دے اندر داخل ہو جان گے، اللہ دی جنت دے اندر داخل ہو جان گے۔ کون؟ عائشہ میں اور نبی پاک دی لاڈلی عائشہ۔ کون؟ عائشہ میں نبی پاک دی محسنہ عائشہ میں۔ کون؟ عائشہ میں نبی پاک دی خادمہ عائشہ میں۔ کون؟ عائشہ حضرت عائشہ کہندیاں نے نبی پاک علیہ السلام دی نبی پاک دا آخری وقت تے نبی پاک دے میری گود دے اندر سار رکھیا ہویا وے، او دنیا تے آخری وقت، دنیا تے آخری وقت بات نوٹ کرے ہو جے، دنیا تے آخری وقت گود عائشہ دیئے، گود عائشہ رضی اللہ تعالی عنہ دیئے۔ مکے دے اندر آخری رات گود ابو بکر دیئے، مکے دی آخری رات گود صدیق دیئے، تے دنیا تے آخری رات گود صدیقہ دیئے۔ آئیے کون؟ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ کہندیاں نے میں بڑی خوش قسمت ہاں جس دن نبی پاک دنیا تو گئے نے، وفات پائے نے، بیویاں دے اندروں اس دن میری واری سی تے نبی پاک میرے گھر دے اندر سن، میرے حجر دے اندر سن۔ حضرت عائشہ کہندیاں نے نبی پاک علیہ السلام دا سر میری گود دے اندر سی، تے حضرت عائشہ کہندیاں نے اللہ پاک نے میرا لعاب تے نبی دے لعاب نو ملا دیتا وے۔ میرا بھائی عبد الرحمن مسواک کر رہا وے، مسواک پکڑی ہوئی ہے۔ حضرت عائشہ کہندیاں نے نبی پاک مسواک دی طرف دیکھتے پہنے تے انہی نے کہا تے اتنی کمزوری ہے نبی پاک بول بھی نہیں سکتے۔ سید عائشہ کہندیاں نے میں سمجھ جانی آقا دا مسواک کرن نو دل کردا پیا وے تے میں اپنے بھائی عبد الرحمن دے کولو مسواک پکڑنیا تے دنداں دے نال چبا کے نرم کر کے نبی پاک نو دے منہ مبارک دے اندر داخل کر دینیا۔ اللہ پاک نے میرا تے نبی دا لعاب ملا دیتا، میرا تے نبی دا لعاب ملا دیتا۔ اور تو کہنا ہے نبی پاک دے بستر تھے،
مولا علی حیدر کرار شیر خدا لیٹے اور تو کس علی دی بات کرنا میں اس علی نو اسی فاتحہ خیبر مننے ہاں، اس علی نو اسی شیر خدا مننے ہاں، اس علی نو اسی حیدر کرار مننے ہاں، اس علی نو اسی اسد اللہ مننے ہاں، وہ ساڈا ایمان ہے، ساڈا یقین ہے۔ علی دا دیدار کرنا بھی عبادت ہے، علی دا ذکر کرنا بھی عبادت ہے۔ اور تو مولا علی دی بات کرنا ہے، اسی مولا علی نو مننے ہاں۔ اور بستر تے نام ہی لیٹ دے او شان والے سن، اور بستر تے لیٹن تو پہلے بھی مقام والے سن، اور بستر تے لیٹن تو پہلے بھی اور نبی پاک دے صحابی سن۔ حضرات حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ وہ ایک رات لیٹے نے تو مولا علی دا تذکرہ کرنا میں، اور جیڑی ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے بستر تے 9 سال لیٹی ہے تو دا تذکرہ کیوں نہیں کرتا؟ وہ جیڑا ایک رات لیٹے او شان والا وے، تے جیڑی 9 سال لیٹے او شان والی کیوں نہیں ہو سکتی؟ حضرات کون عائشہ وے؟ نبی پاک دی محسنہ عائشہ میں، اور نبی پاک دی لاڈلی عائشہ میں، اور نبی پاک دی خادمہ عائشہ میں، اور نبی پاک دی محبوبہ عائشہ میں۔ آئیے سنیے تے ہم دے نال آقا فرماندے نے اللہ دلان دے کنٹرول تیرے اختیار دے اندر نے۔ اللہ دلان دے کنٹرول، میں انصاف کرنا وا لیکن اللہ جڑا میرا دل عائشہ وال زیادہ جاندا وے، اور جس عائشہ دے نال میرے نبی محبت کرن پیار کرن، اسی اس ماں عائشہ دا تذکرہ کیوں نہ کریں؟ حضرات نبی پاک دیا بیویاں مومنہ دیاں ماما نے، مومنہ دیاں وَأَزْوَاجُهُ أُمَّهَاتُهُمْ، او مومنہ دیاں ماما نے، اور جڑے اپنے آپ مومنین کہندے نے، جڑے اپنے آپ بولتے نے، اور جڑے مومنین کہندے نے، حضرات وہی مومن ہو سکتا ہے جڑا نبی دیاں بیویاں نو اپنی روحانی ماما منے، اور جڑا ماما نہیں مندا وہ لانتی تے ہو سکتا ہے، مومن ہو سکتا؟ وہ مومن نہیں ہو سکتا۔ اللہ پاک دے کولوں دعا ہے اللہ پاک سانو نبی پاک دیا بیویاں دا ادب و احترام کرن توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔